ہے وہی شعر و تصوف اس کے حق میں خوب تر، جو چھپا دے اس کی نظروں سے تماشائے حیات۔ اقبال کہندا اے مسلماناں نوں اتنے ہی شعر سناؤ، وہی تصوف دیاں گلاں دسو، ہے وہی شعر و تصوف اس کے حق میں خوب تر، جو چھپا دے اس کی نظروں سے تماشائے حیات۔ اقبال کہندا انہاں نوں او شعر دسو تے او تصوف دیاں گلاں دسو کہ جہدے نال ایک کدے میدان وچ نہ نکلا، اندر وڑ کے بیٹھے رہو، نہیں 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 حالات ٹھیک، اے شعر دسو نا مولا علی دے، خیبر جایا مرحب تے انہیں کہا قد علمت خیبر انی مرحب، اور خیبر والے جان دے نا میں بڑا بڑا گنڈا مرحب، تے اے شعر دسو نا کہ جدوں کوئی گنڈا اسلام دے خلاف آوے تے پھر باب فصل ولایت پہ لاکھوں سلام، جڑے ساریاں ولایتاں تو مولا علی کول نا، تے ہاں تے او سارے صوفیاء او دسو نا شعر کہ جدوں اسلام دے بارے کوئی آ جائے گنڈا تے اینج اینج پہلوانا دی طرح چلے تو صوفی کیڑا ہوندا، اندر وڑ جاندا یا پھر اینج اینج کرنا؟ اقبال نے بڑی بڑی گل کی تھی، ہاں ہے وہی شعر و تصوف اس کے حق میں خوب تر، کہنا انہاں نے اتنے ہی شعر وہی تصوف دیاں گلاں، اے وڈی تصوف دی گل نہیں کہ مولا علی مرحب نے کہا میں مرحبا، تے مولا علی نے یہ نہیں فرمایا سی شریف لوگ ہوندے ہیں، فرمایا انا الذی سمتنی امی حیدرہ، گنڈے کو جواب دینا اور گنڈے دا اگلے جناب کی کہندے او مت مار دینا۔ ہاں جی مولا علی راتی انہیں خواب ویکھے سی ایک شعر انہوں آیا، انہوں پھر وہ یاد آ گیا، پھر کمن لگ پے۔ ہاں جی مولا علی فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھیا